حاضرین محفل، السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے عقیدتاً ہک قطعہ۔ ہم عابد تیری عظمت کو سلام کرتے ہیں، ہم عابد تیری عظمت کو سلام کرتے ہیں، نظروں سے بھرا پیش محبت کا جام کرتے ہیں۔ جس محفل کا آغاز ہو نام محمد، اس محفل کی ہر شام تیرے نام کرتے ہیں۔ تینوں کئی واری دسیا اے، ہک توں بندہ ہیں جیندے باجھ رہ نہیں سکدا۔ تینوں کئی واری دسیا اے، ہک توں بندہ ہیں جیندے باجھ رہ نہیں سکدا۔ تے بن ویکھیاں باب نگاہواں دا میتھوں قطعاً بھڑی نہیں سکدا۔ او بندے لڑ وی پوندن سانگیاں وچ، تیرے نال لڑی نہیں سکدا۔ توں لکھ واری سٹ میں آصف توں، توں سجن سٹی نہیں سکدا۔ شہنشاہ دل دی دنیا دا، ذرا زلفاں ہٹا تاں سہی۔ شہنشاہ دل دی دنیا دا، ذرا زلفاں ہٹا تاں سہی۔ اے چن توں سوہنے مکھڑے دی زیارت مڑ کرا تاں سہی۔ کیویں، کیوں نظراں چرائی وتنا ایں، میرے جذبے قتل ہوندن۔ کیوں نظراں چرائی وتنا ایں، میرے جذبے قتل ہوندن۔ کجل دی تیز دھاراں دا رنگ فطرت وکھا تاں سہی۔ حضور، توجہ۔ کیویں ہن بندے ہار اکثر تیری مخملیاں باہیں دے۔ اطہر صاحب، کیویں ہن بندے ہار اکثر تیری مخملیاں باہیں دے، وصل دی مڑ کے رات آئی اے، اوہا منظر بنا تاں سہی۔ عجب دلکش نظارہ اے تیری چنچل اداواں دا۔ عجب دلکش نظارہ اے تیری چنچل ادائیں دا، نازک باہیں اچ کھنکن ونگاں، زلفاں نوں سلجھا تاں سہی۔ ماہی آصف دی سوچاں دا، میرے بھرماں دی لج رکھ لے۔ ماہی آصف دی سوچاں دا، میرے بھرماں دی لج رکھ لے۔ اداس ہن رند تے میخانے، توں پی کے ول ڈلا تاں سہی۔ ماہی آصف دی سوچاں دا، میرے بھرماں دی لج رکھ لے۔ ماہی آصف دی سوچاں دا، میرے بھرماں دی لج رکھ لے۔ اداس ہن رند تے میخانے، توں پی کے ول ڈلا تاں سہی۔